منظور دعا کرنا جب وقت نظارے دیدار عطا کرنا. مل کے سارے شامل ہو جاؤ. اے سبز گنبد والے جب وقت نظارے دیدار ہے سبز گنبد والے منظور دعا کرنا جب وقت جب وقت نظارے دیدار عطا کرنا. اور مجرم ہوں جہاں پر کا میں شرم برم رسوائے زمانہ ہوں دامن میں چھپا لینا. رسوائے زمانہ ہوں دامن میں چھپا لینا. روشن میری تربت کو
دیدار عطا کرنا اور آقا قبر اندھیری میں گھبراؤں گا جب تنہا امداد میری کرنے آ جا امداد میری کرنے آ جان میرے شاہ میں قبر اندھیری میں گھبراؤں گا جب تنہا امداد میری کرنے آ جان میرے شاہ روشن میری تربت کو للہ ذرا کرنا جب وقت نظر آئے دیدار لا جانتا ہے بھلا جانتا ہے بھلا جانتا ہے پچھڑا نکل میں بڑا جانتا ہے پچھڑا نکل میں پچھڑا نکل میں بڑا جانتا ہے پچھڑا نکل میں پچھڑا نکل میں بڑا جانتا ہے پچھڑا نکل میں بڑا جانتا ہے گنیا جی کرا کرا جانتا ہے گنیا جی کرا سکیاں کھجوروں کا جانتا ہے سکیاں کھجوروں کا جانتا ہے پانی میں پتھر بھرا جانتا ہے پانی میں پتھر بھرا جانتا ہے پانی تو جناب ایک مثال صرف پیش کی تھی ایک بیگ بچوں گانا چگایا ہے پتہ لگ جائے جناب نوح علیہ السلام 950 سال انی عمر تبلیغ دی عمر 90 بندے کلمہ پڑھ دینے گئے میرے آقا نے پتھر والے اشارہ کیتا ہے وہ بھی کلمہ سنا رہا ہے درختوں والے بیکھن جو بھی کلمہ پڑھ دینے یا رسول اللہ تو میرے آقا صلی اللہ علیہ وسلم دے قلب انور وچ خیال آیا انہاں لوکاں دی عمراں تے بڑیاں لگیاں حتیٰ کہ ایک بی بی اپنا بچہ لے کے نوح علیہ السلام دی بارگاہ وچ آئی تے بی بی دے ساڑھا 2 سالہ دا بچہ دے 200 سال دا تے بی بی لے کے آگے آندی ہے اللہ دے پیارے نبی دعا کرو اے نکے نکے ہو کے مر جاندے نے کوئی 200 سال دا ہو کے بچہ مر جاندہ کوئی 300 سال دا کوئی 400 دا دعا کرو اللہ نے لمبی عمر دے لسون اسی کی آگی انہی عمرہ لمبیاں شان نزول لگا دسن
انیا لمبیاں عمرہ تے امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے قلب انور میں خیال آیا یا رب العالمین انہاں دیاں تے عمرہ لمبیاں سن او تے دن بھی باتاں کردے رہے رات بھی باتاں کردے رہے مجاہدے کردے رہے مشاہدے کردے رہے ریاستاں کردے رہے میری امت انہاں دیاں عمرہ ہی تھیڑیاں نے یا رب العالمین انہاں دیاں عبادتاں تے انہاں دیاں عبادتاں انہاں دا کی حساب لگے گا انہاں دی جمع تفریق کیویں ہوئے گی رب العالمین کی رحمت نے مسکرا کے فرمایا اینا آزاد کے قادر والیا والدوحا دے چھڑے والیا واللیل دے زلفاں والیا آمین یا کلنا والیا علم نشرہ دے سینے والیا یا کلنا والے گرے گرے اٹھا والے پیارے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم عمرانہ حساب نہ کے کبرانا نہیں انہاں دیاں لمبیاں عمرہ انہاں دیاں عبادتہ ہزار مہینے دی ایک پاسے عبادت لیکن جو ادا ہوئی جڑا لیلۃ القدر قدر والی رات اسے رات ایک رات عبادت کرے گا انہوں سواب میں اور نہیں دے دیا گا جنہوں نبیوں عمرہ والے عبادت کر دے سونے اس گل تو پریشان ہونے لوڑ نہیں انہاں دیاں لمبیاں عمراں والیاں عبادتاں ایک پاسے تواڈے امتی دی اس ایک راحت دی عبادت ایک پاسے کیا شان ہے بھائی اس امت دا اللہ تیرا سونے محبوبا سونے محبوبہ سونے محبوبہ اللہ دیا سونے محبوبہ گل تیرے بنایا گل تیرے بنایا
जमे न मारे किते बेअदबी ना हो जावे जितने कोने वाले जुल्फां में तेरा ही किधरे नजर न आवे आज़म ए तो सोना माही सानू किधरे नजर न आवे हमारे डॉक्टर साहब मुहतरम ये हर दफ़ा यही मिसरा सुनते हैं क्योंकि अल्लाह चलो कोई ना कोई पढ़ने का वाल भी देता मैं नखरे करा भी मैं नहीं पढ़ना जी की पता ये कबूल हो जाए क्या पता अल्लाह की बारगाह में क्या कबूल होना है। तो ये चूँकि टर्म सानी होती है हमारी तो डॉक्टर साहब का ये मिसरा है बड़ा मशहूर ज़माना और मैं तो आना कहते मैं रोज जिन्ना चेर सुन ना लवा कैसेट में उन्ना चेर मैंने सुकून नहीं आता तो मैं पढ़ के तुम भी पढ़ो मैं भी पढ़ना उन्होंने रूह में साले स्वाब करने क़यामत का दिन होएगा ते मेरे वर्गे गुनाहगार नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम को पुकारदे होंगे फिर मेरे आका जवाब देंदे होंगे गुनाहगार जो माशर में फरियाद करेंगे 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 आया हूँ मैं आया हूँ सरकार कहेंगे आया हूँ मैं आया कोई जुबान चुप ना रहे की पता इल्मे कबूलियत में और आया हूँ मैं आया हूँ सरकार कहेंगे आया हूँ मैं सरकार कहेंगे आया हूँ मैं आया हूँ सरकार कहेंगे फिर की मंजर होना है सारी सब्जी में होगा और खुल जाएगी जुल्फे सारे सजदे में होगा और खुल जाएगी जुल्फे उम्मत की वो बख्शिश का इसरार करेंगे उम्मत की वो बख्शिश का इसरार करेंगे उम्मत की वो बख्शिश वो इसरार करेंगे एक पासे चल दिया ठंडिया ठंडिया हवा मौला एक ही रब का जवाब होएगा ए माशाअल्लाह से काजल वालिया पत्ते हाथ छेड़े वालिया बल्ले दिया जुल्फा वालिया आमीन दिया गुना वालिया ये कह रो गजब मेरा तेरे दुश्मन के लिए है ये कह रो गजब मेरा तेरे दुश्मन के
چاہنے والوں ہم پیار کریں گے آیا ہوں میں آیا وہ سرکار آیا ہوں میں آیا وہ سرکار کہیں گے گنہگار جو معاشر میں فریاد کریں گے ہوں میں آیا وہ سرکار کہیں گے